عرفة کا دن، حاضری کا دن، نو ذی الحج دے سورج طلوع ہون دے نال ہی حاجی جڑے نے عرفات دی طرف توجہ کردے نے، سب تو وڈے حج دے رکن دی ادائیگی واسطے تے میدان چترتے ہیں. اس عظیم دن چ تے اکام دن چ یہ فرق ہے کہ اس دن دی فضل فضیلت تے اعلیٰ قدر و منزلت دی اللہ تعالیٰ نے قسم کھائی اور کیا کہ وعدہ کیتا ہویا دن تے قسم ہے حاضر ہونے والے تے حاضر کیتے گئے دی قسم. تے یوم مشہود تو مراد جڑا ہے عرفہ دن جویں اللہ دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو مروی ہے، اور یہ دوسرے تمام دنوں دے مقابلے چ ان دی فضیلت یہ ہے کہ یہ وہ دن ہے جدوں اللہ تعالیٰ نے آدم دی اولاد تو عہد لیا سی، جس دن اللہ تعالیٰ نے دین نو مکمل کیتا تے نبی صلی اللہ علیہ وسلم دی امت تے اپنی نعمت نو پورا کیتا. یہ گناہ دی معافی دا دن ہے، اگ تو نجات دا دن ہے، یہ اہل عرفات دے لوگاں واسطے عید دا وی دن ہے. تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حاجیاں تو علاوہ واسطے روزہ رکھن دا حکم دیتا تے دسیا عرفات دے دن روزہ رکھن دا اجر جڑا ہے میں اللہ تعالیٰ تو امید کرنا کہ ایک سال پچھلے تے اگلے سال دے گناہوں دا کفارہ ہے. انہوں امام مسلم نے روایت کیتا ہے. اور عرفہ چ حاجی کھڑے ہو کر اللہ تعالیٰ نو یاد کرتے ہیں، دعاواں نال مخاطب ہوندے نے، غروب آفتاب تک آجزی نال خشوع اور خضوع نال اللہ تعالیٰ دے اس دن دے اینڈ تے شام نو دے موقع تے اپنے فرشتیاں چ انہاں دے اتے فخر کردے نے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا کہ سب تو افضل دعا عرفات دے دن دی دعا ہے، اور سب تو اچھی دعا جڑی میں تے نبیاں نے منگی میرے تو پہلے، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. اللہ دے سوا کوئی معبود نہیں برحق، تے اندے سوا کوئی شریک نہیں، اندی بادشاہی ہے تے اندی ہی تعریف ہے اور ہر چیز تے قادر ہے.